ارے بیگم تم بے شک رولا پیندی رہو میں تے ویسے ڈھیٹ ہو گیا ہٹ آرام ہو گیا کپنی تو دیا ہے چاہ کیتی تے تو کپے سی تا ہی سال پہ کہ میں بھی سکون نال کھے سنا تیرے نال تے موجے ہی ہیں بڑا سارا بندہ ہی ہیں ایویں سوچ سمجھ کے تیرے نال شادی کیتی بیگم تیرے وچ میں کو ٹیلنٹ تکیا تا ہی نا ایویں تے ہور بھی کڑیاں بہو سی ہیں خوبصورت بھی ہیں ہاں مینوں پتہ ہے کہ کئی کئی مربے ہیں ایریے تو داتری لے کے تے گندم کب چھڈ دی ہیں تے پورے ایریے پھر جانی ہیں تے میں بھی کوئی سوچ سمجھ کے کیتی اے تے میری سیاست ہے نا تا ہی تے میں سیاست کردا پیا دیکھ لے پورے پاکستان وچ عوام نوں نپ نپ کے میں اندر پہ کرے نا تے عوام نوں سارا نے کہنا پے تاکہ کوئی حل نہ سکے تا ہی میں ہر کم سیاست اور طریقے نال لینا نا بیگم ہاں اپنی اوقات میرے رکو ذرا صبر کرو بس میری لتاں تے بازو اے تھن ٹنگا زور کون ہی رہیا تے ہن پانی پے پیا تیرے جیسے بندے نا میں جڑا نا زندگی بنا کے بڑی پریشانی دے عالم وچ پھس گئی ہاں بس تو ہر چیز دی ٹیک دیتی تے او شیطانی دے کما جے تو پیچھے نہ ہڑدا پورے ملک نوں عوام نوں دے پیچھے پئے ہاں تمام تن دور دور لگی پیا کوئی شرم کر لے یا کر لے بڑی آخرت تیری بڑی خراب ہونی ہے پوٹری میرے ہاں میرے مجازیا پوٹری میرے میں تینوں کیا آکھاں کہ لفظ میں تینوں یاد کراں شرم کر پیارے دوستو اگر تسی بھی رانی طرح زندگی گزارنا چاہتے ہو اس تو پہلے ساری ویڈیو لائک کر دیو سبسکرائب کر دیو نال لگے گھنٹی دے بٹن دبا دیو تاکہ ساڈا آن نواں فنی خاکہ سیاست مبنی اس دا نوٹیفیکیشن بر وقت سانوں ملدا رہے